بسم اللہ۔ اوئے ہوئے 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 ہوئے، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ چیک کرو جی گوبھی دا پھل۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب، اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آنا اے انشاءاللہ۔ تہانوں اج وزٹ کرانا اے اپنیاں سبزیاں دا۔ نالے گونگلو اسیں پٹن ڈئے آں کہ گونگلو مکائیے تے پیلی ویہلی کریے تے اگوں جناب ہور کوئی فصل ایہدے چ لائیے۔ گوبھی جناب تیار ہو گئی اے ماشاءاللہ، اوہ وی تہاڈے نال کرنے آں شیئر دوستو۔ تے سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں نا، جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو دوستو۔ تے ویکھو ماشاءاللہ کنی سوہنا جناب موسم بنیا دا، اج دھپ چڑھی دی اے۔ تے ایہہ ٹرالا جے، نالے پٹھے شٹھے وڈھنے نیں اسیں۔ تے ماشاءاللہ جی ماشاءاللہ، ویکھو جناب ہرا بھرا پنجاب تے ہریالی تے ماشاءاللہ فصلاں لہلہاندیاں تے مولیاں، گوبھی، ماشاءاللہ جی ماشاءاللہ، کنا سوہنا لگن ڈیا۔ تے آؤ تہانوں جناب وکھانے آں کہ جیہڑے گونگلو اسیں جناب پٹے نیں۔ ایہہ ویکھو جناب، ویر ہوریں لگے دے نیں جناب گونگلو پٹ کے تے اوہناں دے پتے لاہن، صفائی کرن، اوہنوں جناب مینٹین کرن، فیر ایہہ جانے نیں منڈی۔ کیوں جی ویر جی؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ ہن منڈھوں پٹ کے نا پیلی ویہلی کر کے تے فیر ایہدے چ لانے آں کوئی نویں فصل۔ کی خیال اے؟ بالکل۔ فیر لانے آں بھنڈیاں۔ آہا ہا۔ یا مثلاً کہ کدو شریف۔ ٹھیک اے۔ گھیا۔ ہاں جی۔ ہری مرچ، پالک، دھنیا۔ کیا بات اے، کیا بات اے۔ فیر دوبارہ لگے گی۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ پتے لاہے جا رہے نیں۔ ایہہ جناب، ایہہ مجھاں نوں وی پے جانے نیں، پٹھیاں دے طور تے استعمال ہونے نیں۔ تے ایہہ جناب گونگلو سبزی دے وچ، ہیں؟ ایہہ سبزی دے طور تے استعمال ہونا جناب، غریباں دا سیب، ہیں؟ تے ایہہ جناب گونگلو نیں ساڈے۔ گونگلو جناب پٹ کے تے ہن پیلی ویہلی کر کے تے گرمیاں دیاں سبزیاں لانے آں۔ ہن موسم جیہڑا نا بڑا زبردست ہو گیا، دھپ شپ لگن لگ پئی اے، ہیں؟ ہاں جی۔ موسم بہار ہن سٹارٹ ہونا۔ ہاں جی۔ ایہہ گونگلو پٹ کے نا تے اسیں توڑیاں چ وی پیک کیتے دے نیں کچھ۔ ایہہ ہن سارے اج وی پٹ کے تے سارے کر کے پیک توڑیاں چ بھر کے تے فیر ایہہ جناب جانے نیں منڈی۔ ٹھیک اے جی۔ تے مولیاں جیہڑیاں نیں نا ہن اوہ پک گئیاں نیں، موٹیاں ہو گئیاں نیں زیادہ۔ ویکھو جناب کڈی کڈی مولی ہو گئی دی آ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ لو بئی دوستو، ہن اسیں آ گئے آں گاجراں دی فصل چ۔ تے جناب گاجر وکھائیے تہانوں پٹ کے تے کھائیے نال جناب تریل دے وچ دھو کے، ٹھنڈی تریل چ، صبح صبح ٹھنڈی تریل چ دھو کے جناب صاف کر کے گاجر نوں کھان دا مزہ۔ آہا، لو جی، ہن پٹیے گاجر۔ بسم اللہ۔ ویکھو جناب گاجر تازہ، فریش تے مزیدار۔ ٹھیک اے جی، تے ایہنوں ہن تریل چ دھوئیے جا کے، اوتھے سٹالے دے وچ تریل تے جا کے نا تریل نال دھونے آں، پانی تے ایتھے ہے نہیں۔ تے نالے تریل نال دھو کے ایہدی تاثیر ہور ٹھنڈی ہو جانی اے تے مزیدار جناب قدرتی پانی نال دھونا اے اسیں ایہنوں۔ شبنم دے قطریاں نال، ہیں۔ بسم اللہ۔ ایہہ تریل پئی دی اے تے ایہنوں جناب ہن اسیں انج کر کے نا، ایہہ ویکھیا صاف ہو رہی اے۔ ویکھو جناب، گاجر کنی سوہنی ہو گئی اے یار، صاف ستھری۔ آہا ہا، مزہ وی ایہنوں اپنا ای جے کھان دا ہن۔ ایہہ جے گاجر تے جناب تریل نال ای دھوتی اے، ٹھنڈی تریل نال، تے پیلیاں دے وچ بہہ کے مزیدار۔ بسم اللہ دی برکت۔ آہ، مزہ آ گیا یار، مٹھی۔ آہا ہا، کیا بات۔ گاجر دے فائدے بڑے نیں، جگر دی گرمی کڈھ چھڈدی اے تے جناب خون بناندی اے تے بہت زیادہ مزہ اے ایہدا۔ مٹھی دیسی خوراکاں۔ آہ گاجراں پٹنے آں تے پٹ کے گھر کھڑیے تے نالے جناب گھر سبزی پکے گی، نال جناب ایہدا حلوہ بناواں گے، گاجر دا حلوہ، سردیاں دی سوغات، مزیدار۔ لو جی، اسیں جناب ہن گوبھی چ آ گئے آں، اپنی گوبھی چ۔ تے سجنو، گوبھی وکھائیے تہانوں، ماشاءاللہ۔ ایدھر آ جان لے کیمرہ مین۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ جی، پھل چیک کرو گوبھی دا یار، اینا سوہنا پھل تے تازی جناب، فریش تے آئے ہائے ہائے یار، سجان والی گوبھی دے پھل نیں۔ گھر چ لا کے پکانی نہیں، بس رکھ چھڈو، اینا سوہنا اے۔ اگے ویکھیے جی، اگے، اگے لے کے آؤ کیمرہ مین، اگے۔ اوئے ہوئے ہوئے، ماشاءاللہ جی، ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ ویکھو سوہنے تے ستھرے ماشاءاللہ پھل، سبحان اللہ جی۔ کوئی کیڑا نہیں، کوئی گندا نہیں، ایہہ چٹ چٹین صاف ستھرا پھل جناب، ہنے ای جیویں نکلیا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ایہہ آ جی گوبھی دی فصل ساڈی، ماشاءاللہ جناب۔ کیمرہ مین ایدھر وکھاؤ پچھے ہو کے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چیک کرو جناب، گوبھی تیار جناب ہو گئی اے ماشاءاللہ۔ کنا سوہنا لگن ڈیا یار، ماشاءاللہ، سبحان اللہ یار۔ ایہہ آ جی گوبھی دی فصل ہو گئی اے تیار ساڈی۔ ہاں ایان، اوئے ہوئے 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 ہوئے، سوہنے پھل نیں یار۔ کینٹ چ سبزی لان والے پھل نیں، کینٹ چ، فوٹو چ، ہیں؟ کیا بات اے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ یار، اینے صاف ستھرے پھل۔ دکاناں توں نہیں جے ملدی انج دی سبزی یار۔ اوئے ہوئے ہوئے، کیا بات اے، سبحان اللہ۔ ہے ورلی اے پر ہے ستھری اے، جنی کو ہے نا سوہنی اے ماشاءاللہ۔ اوئے ہوئے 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 ہوئے، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ چیک کرو جی گوبھی دا پھل۔ ہن لے جائیے گھر تے اج جناب نویں کریے اپنی گوبھی کھا کے، ہیں؟ کیا بات۔ بسم اللہ دی برکت۔ ماشاءاللہ جی، ویکھو گاجر ٹٹی نہیں یار، تے پوری تے سوہنی گاجر پوری نکلی اے، ہیں۔ انج تے آ نکلے نا مال سارا، تے فیر بندا بہترین مال۔ ایہہ گاجراں تھوڑیاں لائیاں ہن اسیں اپنے کھان واسطے گھر ای۔ مزیدار گاجراں ہیں۔ ٹھیک اے۔ بسم اللہ۔ اوئے ہوئے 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 ہوئے، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ چیک کرو جی گوبھی دا پھل۔ ایہہ ہن لے جائیے گھر تے اج جناب نویں کریے اپنی گوبھی کھا کے، ہیں؟ کیا بات اے۔ چلو ٹھیک۔ لو بئی دوستو، اج دی ویڈیو فیر ایتھے اینڈ کرنے آں۔ تہانوں امید کرنے آں کہ تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا اے تے ساڈی ویڈیو نوں زیادہ توں زیادہ ویکھنا اے، شیئر کرنا اے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال تے بیل آئیکن دے بٹن نوں دبانا اے، کیونکہ جدوں ویڈیو آئے اوہ تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے سجنو۔ فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے، اوہناں دی خدمت کر کے اوہناں دیاں دعاواں لینیاں نیں تاکہ سانوں وی اجر ملے، تہانوں وی ملے تے نالے دنیا وی سنور جے تے آخرت وی سنور جے۔ ٹھیک اے جی، تے فیر ملاں گے انشاءاللہ۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم جی۔